السلام علیکم ناظرین، میں ساجد مٹھا پوریا تے تسیں دیکھ رہے او سجاد جانی آفیشل۔ ناظرین، اج میں فیر اک واری نویں انداز دے نال تہاڈی بھرپور فرمائش تے اپنے فیصل آباد دے شہر، فیصل آباد دے منے تنے شہر مکوآنہ دے وچ پہنچیا واں تے مکوآنہ دے وچ تہانوں اج میں لوکاں نال کراں گے طرح طرح دے سوال، لواں گے مزہ۔ اس قسم دا دھماکا آیا نا، ریڑھی لنگھ گئی، او سوری، گڈی لنگھ گئی، او مرغیاں والی، او ٹرالی آ گئی، دھیان نال سران۔ ناظرین، اسیں نا اج تک مکوآنہ نوں جگتاں ہی کیتیاں، لیکن اج تہانوں مکوآنہ دا صحیح حسن دکھاواں گے۔ مکوآنہ دے وچ کی رونقاں نیں، کی مزے آ، کی ایتھے خوشگواریاں وا، ایتھے لوک کس طرح اک دوجے دا چہرہ کردے آ، اک دوجے نال ہیپی رہندے آ، پیار کردے آ۔ رونقاں لگیاں، ویکھو پورا شہر آ، بڑا نا کم کروایا وا ایتھے لوکاں نے، روپیہ لایا وا، لوک ایتھے بڑے نا مل جل کے رہندے آ۔ آپاں لوکاں نال کراں گے تھوڑا تھوڑا گپ شپ، تھوڑا تھوڑا مزہ، نالے کامن سینس دے سوال کراں گے۔ کدھر؟ ہاں، لے دیکھیا، جتھے مٹھا کھلو گیا اوتھے رش پے گیا۔ ناظرین، جیہڑی جگہ وا نا، اس جگہ دی تاریخ بڑی پرانی اے۔ اس جگہ تے نا میرا خیال آ، مینوں کجھ نہیں پتا اس جگہ دا کی اے۔ ایتھے لوکی رات نوں سوندے، ضرورت مند لوک جیہڑے آ نا۔ تے آؤ میرے نال، آپاں کوئی کریکٹر گھیردے آں۔ گرمی بہت اے ناظرین۔ اج آپاں سوال ہی ایہی پچھنا وا کہ گرمی دا حل کی اے، گرمی کداں گھٹے گی؟ صحیح ناظرین، آؤ ذرا، آ جاؤ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بھا جی، کی حال چال اے میرے بھرا دا؟ ٹھیک ٹھاک بھائی، تسیں سناؤ؟ ہاں جی ٹھیک۔ اچی بولنا تھوڑا جیہا تاکہ مینوں پتا لگے تسیں گل بات کر رہے او۔ ایہہ ریڑھی تہاڈی آ؟ ہاں جی بھائی، اپنی۔ بنا یار، ایہہ گلاس پیا فیر بھرا نوں۔ لو جی۔ نالے گلاس بنائی جا، نالے مینوں میرے سوالاں دا جواب دئیں۔ اینی گرمی کاہتوں پین ڈئی آ؟ ایہہ گرمی، ایہہ ریک سٹیوں پتا لگے گا جی۔ اوہ کیوں؟ نہیں، ریک سٹیوں کداں پتا لگوگا؟ کیونکہ اوتھے گرمی دا علاج ہوندا اے۔ آ تینوں پسینہ آؤن ڈیا وا نا؟ ہاں جی۔ توں سڑن ڈیا وا، توں چھتری لائی ہوئی آ۔ ایہہ توں چھتری اس توں لائی اے کہ تاکہ نا گرمی گھٹے، تینوں گرمی نہ لگے۔ توں شربت ٹھنڈا اس توں لایا کہ لوکاں نوں گرمی نہ لگے، لوکاں نوں گرمی لگے گی، اوہ آ کے تیرے کول پین گے۔ توں مینوں ایہدی وجہ دس دے وی گرمی کیوں نہیں پین ڈئی؟ ایہہ عمران خان نوں ووٹ دتا جی، اس توں پے رہی اے۔ عمران خان بدل کرائے تے دیندا وا؟ عمران خان ٹھیکے تے بارشاں پاؤندا، تاں کر کے وچارا ہن بارش نہیں پاؤن ڈیا۔ او نہیں جی، اوہ بس اوہ کہندا وی بارش آتی ہے تو پانی آتا ہے، اوہ انج کر کے۔ اوئے اوہ تاں بلاول بھٹو سی۔ نہیں، ایہناں نے وی کہیا جی، ایہناں نے تشریح کیتی اے جی۔ اچھا جی، یعنی کہ اگر نون لیگ دی حکومت آ جاوے تاں گرمی گھٹ جائے گی، ہیں؟ تقریباً۔ اوہ کیوں، مطلب کداں جی؟ کیونکہ اوہ رہندی ٹھنڈے علاقے چ اے جی، انگلینڈ۔ تے آؤندے ہوئے نالے ٹھنڈ نوں ڈبل شاپر چ پا کے تہاڈے کول لے کے آؤن گے، ایہہ لے، ٹھنڈ لے لو۔ شاید جی۔ اچھا، ہن دوسرے سوال دا جواب دے، اگر میں تینوں اک دن لئی وزیر اعظم بنا دیواں تاں کوئی ایسا کم کریں گا جیہڑا یادگار ہووے؟ سب توں پہلے جی پارلیمنٹ چ ریڑھیاں لوا دیاں گا۔ کاہدیاں؟ پانی دی۔ اللہ دے بندیا، تینوں وزیر اعظم بناؤنا، تینوں بڑا وڈا عہدہ نال پاکستان دا وزیر اعظم بننا، توں فیر پانی دی ریڑھی لائیں گا؟ بھا جی، ہتھ تھلے کر، داڑھ کڑھائی آ۔ ہاں جی، ہاں، داڑھ کڑھائی اے۔ ایدھر منہ کرنا میرے بھرا نے، ایدھر نوں۔ ہاں جی۔ ایہدا منہ چیک کرو، تختی دی مٹھ ورگا منہ میرے بھرا دا۔ بھا جی، ایہہ دسنا، اگر تہانوں میں اک دن لئی پاکستان دا وزیر اعظم بنا دیواں، تسیں کیہڑا ایسا کم کرو گے جیہڑا پاکستان ترقی کرے؟ کیہڑا ایسا کم کرنا پاکستان ترقی کرے؟ ہاں۔ سارا نشے تے لاواں گا۔ فیر کی ہوئے گا؟ پیسہ، ترقی ہوئے گی۔ ترقی کداں ہوئے گی نشہ کر کے؟ نشہ کر کے تیرے کول اٹھیا نہیں جانا۔ اپنے نہیں نا نشہ کرنا، لوکاں نوں لاواں گا۔ گڈی مگر لمکدے چھتر ورگا منہ آ۔ نہیں، نشہ تے کاہتوں لاؤنا؟ نشے نال بندہ ترقی کردا؟ تاں توں جاہل والا سوال جواب دتا وا۔ توں کردا نشہ؟ نہیں۔ تے فیر توں کیوں ایداں دا جواب دتا؟ ویسے دل کیتا۔ ویسے دل تیرا کاہتوں کیتا؟ دل تیرا ہور بڑا کجھ کردا، سارا کجھ دس دیاں لوکاں نوں۔ کلو امرود لئیے، تیرے اندازے دے وچوں 1 کلو امرود دے کنے کیڑے نکلن گے؟ تقریباً 10 کو تے نکل ہی جانے آ۔ توں ایڈا پکے آئیڈیا نال کداں کہہ سکدا؟ کیونکہ ہر واری نکلدے آ۔ تیرے منہ شکل اے گلاں توں گندے امرود کھان والا لگدا وا۔ توں سویر دے کنے کو پیسے وٹے، کنی کو سیل کیتی آ؟ میں 1500 روپیہ پھڑ لیا جی۔ دکھا مینوں، کڈھ کے سارے ایتھے دکھا۔ پیسے گھر فڑائے تے جداں وی گلاس ویچی دا پیسے بھج کے گھر فڑائے۔ فوراً کیش والی گڈی لوائی اے، جنا 150 وٹیا، کیش والی گڈی آئے گی، گھر لے کے چل جائے گی، کیش اے؟ نہیں، میں آپ جانا جی، پیمنٹ میں آپ کرن جانا۔ پچھوں کون کھلوتا؟ پچھوں کزن آ میرا اک ریڑھی والا، اوہ۔ اوئے چوہا لا جاوے تینوں، دو چار گلاساں دے پیسے لے جاوے، تیری دیہاڑی گئی۔ کنا کو چوہا لا لوگا جی؟ ایہہ چوں میں اک گلاس دا چوہا لا لیا، اوہ نہیں لا سکدا؟ ایہہ تاں میں اک گلاس دا لا نہیں لیا چوہا تینوں۔ تیرے ذہن چ ہونا تینوں میں پیسے دے کے جانے آ۔ نہیں نہیں جی، اسیں تہاڈے کول لینے وی نہیں سیگے جی۔ کیونکہ ایڈا ہی ماڑا میں، لیکن میں تینوں اللہ دی رحمت نال نہیں دینے، میرے کول ہے ہی نہیں۔ سر، تہاڈا بہت شکریہ، تسیں اپنا کاروبار کرو۔ تے جداں توں مینوں فری پیا نا، تے کسے ہور نوں نہ پیائیں۔ لے پھڑا، چل، کی یب پایا تسیں لوکاں نے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی نام اے تیرا؟ محمد طیب۔ کنیاں پڑھیا توں؟ میں بی اے۔ بی اے کنیاں مطلب؟ برف والا اڈا۔ ہیں؟ برف والا اڈا۔ تیرا برف والا پھٹا وا؟ ہاں جی۔ یار صحیح دس یار۔ آہو، ہور میں مثلاً زلفی بخاری ہاں۔ کہندا ہور مطلب زلفی بخاری آ۔ پڑھیا کنیاں توں، سکولے گیا، کنیاں کلاساں کیتیاں؟ پہلی چوں فیل آں۔ آ تاں سدھا کہ توں پہلی چوں فیل آ۔ ہاں جی۔ پڑھیا کیوں نہیں توں؟ نانا ابو فوت ہو گئے سی نا۔ تے نانا ابو تیرا بستہ دفن کر کے کتے چلا گیا، نال لے گیا بستہ؟ شاعری دا شوق سی نا بھائی، سانوں وی بول لین دے، کداں توں ہسدا۔ چل توں مینوں اک سوال دا جواب دینا وا۔ ہاں۔ اگر تینوں وڈیا ہو کے پاکستان دا اک دن لئی وزیر اعظم بنا دئیے، توں کیہڑا ایسا کم کرے گا، پاکستان ترقی کرے گا؟ میں یار سارا ہر شے ڈھوا دیواں گا۔ کی گل، توں سنگل وکٹ کھیلنا کسے نال؟ ہاں جی۔ سنگل وکٹ کھیلنا؟ نہیں، ایہہ ویچ دینا رقبہ میں۔ کیوں، فیر کی کرے گا؟ آپ جا کے چائنا رہن لگ جائے گا؟ کیوں، چائنا کیوں رہنا؟ رقبہ ویچ کے کی کرے گا؟ ایتھے کی دکاناں پا کے فیر رہن لگ پاں گے۔ او یار، مینوں صحیح طرح دس، جے توں اک دن لئی وزیر اعظم بنے تے کی کرے گا؟ میں نہیں بننا۔ کیوں؟ میری معشوق نے منع کیتا، توں فیمس ہو جاؤں گا۔ گرمی اینی پین ڈئی، اینی گرمی دی کی وجہ وا؟ ایہہ گرمی دی وجہ جی کی نام آ، اوتھوں آ تسیں جاؤ گے نا گلی چ، ہاں۔ نال ہی بابا ایتھے نان ٹکی لاؤندا، ہاں۔ اوہدے نال دکان آ اک، ہاں۔ اوہ بند آ، اوہ تاں۔ تاں گرمی پین ڈئی اے؟ ہاں جی۔ مطلب اوہ دکان چ کی ایسا سسٹم آ کہ کل اوہنے کھولی سی، فیر بدل آ گئے سی۔ نہیں، تیرے حساب نال کوئی شربت پینا چاہیدا، کوئی مطلب اے سی لاؤنا چاہیدا، کوئی اس طرح دا کوئی نسخہ دس نا۔ تیرا بچہ وا، توں ہلے کچا ذہن آ، تینوں جیہڑی گل تینوں اترنی آ نا، پکی ہونی آ۔ ہن دس توں کی ایسا کرنا چاہیدا وا کہ گرمی گھٹے؟ کی ایسا کرنا چاہیدا؟ گھروں ہی نہ نکلو۔ یعنی کہ کم شم سارے بند کر دئیے، دکاناں بند کر دئیے، ملک نوں لا دئیے تالا، آپ چل جائیے نانی پنڈ، ہیں؟ اوتھے وی گرمی ہونی، اوہ کیہڑا آسٹریلیا جے آ نانی پنڈ۔ توں مینوں دس، میں ایسا کیہڑا مشروب پیواں، ایسا کیہڑا شربت پیواں کہ گرمی گھٹے؟ بھائی توں پین نوں چھڈ، پہلاں کچھ لایا کر، توں ساڈی گرمی ودھاؤن ڈیا۔ چل مینوں اس سوال دا جواب دے، کنے پنجاں پنجاں دے ٹھیپے ہون کہ روپیہ 50,000 بنے گا؟ کنے ہون؟ ہاں۔ ایہہ کچہری بازاروں پتا چلے۔ کچہری بازاروں کداں پتا لگے گا؟ اوتھے کی اے؟ اوتھے کیہڑا کوئی حساب کتاب کردے؟ توں موبائل چوں کیلکولیٹر کڈھ کے مینوں جواب دے دے۔ کیوں؟ چل مینوں ایہہ دس دے، پائیا امروداں چوں کنیاں سُنڈیاں نکلن گیاں؟ ایہہ کتھے آ گئی باہر؟ ہیں؟ میرا سوال اوہی اے کہ پائیا امرود لئیے، ایہہ نوں کرن والے، پائیا امرود لئیے، اوہ چوں کنے سُنڈیاں نکلن گیاں؟ گن لو۔ ایہہ امروداں چوں نکلیاں؟ تے ہور ایہہ مثلاً قسمت پوری چوں نکلیاں؟ توں مینوں سوال دا جواب دے، اوہی سوال دا کہ اینی گرمی پین دی وجہ کی آ؟ نانا ابو فوت ہو گئے۔ کی نانا ابو جان لگا پکھا بند کر گیا تہاڈا؟ نانا ابو کی اے سی دا ریموٹ نال لے گیا؟ کی گل، نانے تے کاہتوں ہر گل پائی جاندا؟ نانے تے کاہدا دکھی آ توں؟ تے اک سوال ہور، اسیں 20 فٹ ڈونگھا ٹویا کڈھیے بور کرن واسطے، کنی ریت باہر آئے گی؟ توں مکان بناؤنا؟ دانے بھننے توں؟ نالے مینوں توں توں پنڈ دی نکر تے مائی بہنی دانے بھنن والی۔ مینوں نا توں تاں نہ کہہ، میں تیرے ادھروں مارنی آ۔ او میں تیرے ادھروں سٹ وی دینیاں سی۔ جے سٹ وی دینیاں سی دا کی مطلب؟ تے سٹ دے فیر ہن۔ نانا ابو فوت ہو گئے۔ نانے کول تھپڑ دا پاسورڈ سیگا؟ کی مطلب سی نانا؟ اوہ کہہ گئے سی، رک جا بیٹا ایتھے، ہن اس توں اگے نہیں۔ توں چنگا نانا میرے تے پایا۔ مینوں ہی کہہ گئے، ہور کسے نوں نہیں کہیا۔ باقی سارے خون خوار قاتل فیملی آ۔ ہاں جی، اوہناں نے۔ اچھا وی دوستا، بڑا ٹائم ضائع کیتا توں میرا۔ آخری سوال آ۔ کی اس توں بعد تیرے ساہ مک جانے؟ ڈوگر نوں فون کردا، ڈاکٹر نوں۔ بڑا تیز بچہ آ توں، بڑا تیز، میں تیرا حساب لایا وی۔ آخری سوال آ، اس توں بعد میں کسے ہور نال سوال کراں گا۔ اوہ کیوں؟ بیٹری مک چلی اے جی۔ آخری سوال آ کہ کنے ویہاں ویہاں والے نوٹ ہون، لکھ روپیہ بنے گا؟ ایہہ توں میرے کول 8 سال پہلاں پچھدا نا، فیر تینوں میں جواب دے دینا۔ کیوں؟ نانا ابو فوت ہو گئے نا۔ او جا وڑ پرے جا، چل جا، توں مینوں چنگا نانا میرے تے پایا وا، توں چنگا نانا ابو لے کے بہہ گیا۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی گل، آیا نہیں اندروں کوئی شاپر شوپر؟ نہیں، کوئی شاپر نہیں، ویسے ہی بیٹھا ہوں۔ ویسے ہی کاہتوں، مطلب یار توں اندر ہو کے بہہ جا، جے تیرے کول کوئی موبائل کھوہ کے لے گیا۔ نہیں کھوہ کے نہیں جاندا، میرے کول کیہنے کھوہنا؟ ہائے، کڈی پیاری آواز، کڈی پیاری، میرے کول کیہنے کھوہنا یار۔ ہائے، کم شم کاہدا کردے بھا جی؟ میں پانی دی ریڑھی۔ پانی دی ریڑھی لاؤندے؟ ہاں جی۔ یعنی کہ ریڑھی لا کے اپر پانی روڑھ دیندے؟ ہاں جی۔ تے لوکی آ کے زبان مار کے چوس لیندے؟ نہیں، نہیں۔ اگر میں تہاڈے کول سوال پچھاں، جواب دیو گے؟ اچھا۔ ایہہ اینی گرمی کاہتوں پین ڈئی، وجہ کی آ؟ بس گرمی پے رہی۔ کی وجہ وا؟ ویسے گرمی ہے وا تے گرمی پے رہی۔ نہیں، کوئی تہاڈے گناہاں دی گرمی؟ نہیں، ویسے گرمی پے رہی۔ اچھا، اگر 20 20 روپے والے کنے نوٹ ہون تے لکھ روپیہ بنے گا؟ کی؟ 20 20 روپے والے، 20 روپے والا نوٹ نہیں ہوندا، 20 روپے والا نوٹ، اوہ کنے ہون تے لکھ روپیہ بنے گا؟ پتہ نہیں۔ جیہڑا تسیں پانی ویچدے آ، ہاں جی۔ اوہ لونا پانی ویچدے آ؟ Lemon soda. Lemon soda ویچدا؟ اچھا، میں کہیا پتا نہیں کیناں کوناں بھردا وا۔ نہیں، نہیں۔ تے پانی ویچی جان ڈئے آ۔ ہاں جی۔ اوہ نہاؤندے نہیں؟ نہ، نہ۔ تہانوں پتا مکوانے صابن وی آ گیا وا۔ آ گیا وا۔ آ تے لاؤ جسم تے، نہاؤ اوہنوں، فریش ہووو، شیمپو۔ نہ۔ اوہ فیشل فوشل وی کرائی دا ہوندا وا۔ اوہ وی کراواں گے۔ کدوں کرائیں گا؟ جدوں دل کیتا کراواں گے۔ تے دل ہلے نہیں کرن ڈیا؟ دل تیرا موت توں گھنٹہ پہلے کرنا؟ نہیں۔ توں مینوں کوئی سوال کر، توں کون آ؟ کون ہو تسیں؟ پتا نہیں بھائی۔ ہور سوال کر کوئی۔ بس، نہیں آندے۔ بس، شکریہ، بہت شکریہ، thank you. آ دیکھیا ناظرین۔ اوئے پرے، پرے، تینوں کیہنے سدیا ایتھے؟ مکوآنے دے وچ آئے آں، توں السلام علیکم۔ توں کدوں آیا؟ میں کم توں ہنے آؤندا، میں نہا دھو کے تے آؤن دے مینوں، ٹھہر۔ اوئے، نہا دھو کے دسیں کوئی رزلٹ نکلے گا؟ کی فائدہ نہاؤن دا، دس مینوں؟ کی فائدہ تینوں نہاؤن دا اوئے؟ بیٹھیا ویکھ مکوآنا۔ کار کھلوتی، اودھر ویکھ۔ او توں مکوآنا وکھا، تینوں اودھر ویکھ۔ دیکھ، سڑک نویں بنی، تہاڈے پنڈ پلازہ بنیا ہووے نا، ٹول پلازہ، تسی منت سکھ لیندے او اتے۔ ٹھیک اے نا، تہاڈے پنڈ، ایہناں دے پنڈ بھٹھا لگا تے پورا پنڈ اکٹھا ہو گیا، کہندا دیکھو کڈا وڈا سلنسر۔ میں تیرے کول کوئی سوال کرنا سی، مینوں۔ سوال کی کرنا، مینوں دس، میں جلدی آ، میں اوہ ڈی سی ہونی۔ ہاں، اوہدے کول چنڈاں کھان جانیاں۔ دس۔ آ میرے ایتھے منہ چ پائی جانا، میں خط کراؤنا آ تے۔ تیرے ورگے سوہنا نا پینٹ کوٹ پا کے صرف تن گھر چھڈ کے صرف برف دا کولا لین جاندے، ہور ککھ نہیں کردے۔ توں کم کاہدا کردا؟ ایڈا کالا نین، ساری دیر توں پھردا گلیاں دے وچ۔ میں کم کردا واں نظامِ لوما۔ ساری زندگی تیرے وڈیاں نے کچھ منگ منگ لائے تے نظامِ لوما۔ اچھا، راہ تاں دیو یار، تسی راہ راہ دے دیندے آں، مطلب دس سہی توں یار، راہ تاں دئی جا یار۔ توں پہلے مینوں دس، توں آیا کتھوں آ لنڈا بند کر کے؟ میرا کوئی ارادہ نہیں سی تہاڈے متھے لگن دا۔ نالے توں تے آپ اینکر آ بھائی، توں تے آپ ماشاءاللہ بڑے اچھے شو کر رہیا وا، توں تے جڑاں والے، تیرا چینل اپنا چل رہیا وا۔ آئس کریم لین گیا، کہندا وچ کالیاں مرچاں ہونیاں چاہیدیاں۔ ایہہ وی گھر امی نوں کہنا سی، امی گچک دا اچار نہیں پایا۔ اوداں نہیں کیتی نا جداں توں کیتی آ۔ آ کہندا بل گیٹس پہلے خسرا سی۔ ایہہ بیکری تے جا کے نا جی، اوہ میوے والیاں پاتھیاں دے دیو، وی اوہ میوے والیاں پاتھیاں کیہڑیاں ہوندیاں، دس مینوں ذرا۔ ایہہ واحد بندہ وا دوانا چٹا نکلیا تے گھر سیڈ سانگ سنن ڈیا سی، اے میرے دوست۔ نہیں، دوانے دا اوہناں نال کی تعلق؟ ایداں ہی آ نا، دس سہی۔ ڈاکٹر نے ایکسرا کراؤن دتا تے بیکری والی دکان تے پھرن ڈیا۔ گلی چوں خسرا لنگھے منہ اوتھوں کروا توں۔ گلی چوں خسرا لنگھی جان ڈیا، اوہنوں کہندے بھرجائی کی حال آ؟ دس وی ماما، اوہنوں کون بھرجائی کاہتوں کہندے؟ وانجو کھیڈن ڈیا، رولا پا لیا، کہندا امپائر کتھے آ؟ نہیں، تینوں شرم نہیں آؤندی؟ توں پہلے مینوں ایہہ دس، مکوآنے دے وچ تاں آیا، سبحان اللہ، میں کم توں آ رہیا سی، مینوں پتا ہوندا نا، یقین کر، دیکھ سڑکاں، تیرے پورے پنڈ چ سڑکاں ہے نہیں ایداں دیاں، ٹھیک اے نا؟ ہاں، تہاڈے گھر خوشی دا مقام ہووے نا، تسی اوتھے بھٹھے تے دیگاں لاؤندے جا کے۔ لو جی، ایہہ سڑکاں ساری زندگی سڑکاں نہیں بنن دتیاں۔ کہندے ساڈے بچے تلکدے آ، ایہناں نوں ایہہ نہیں پتا وی ہور فیسلٹیاں وی بڑیاں وا، بچے تلکدے وے، ایہہ نہیں تاں نہیں بنن دتیاں۔ 10,000۔ بھٹھا ویکھ کہن ڈیا، کہندا ایڈا وڈا بھٹھا، ایہدی بیٹری کڈی ہوؤگی؟ او تیرا بھٹھا بہہ جے اوئے، 8-10 جگتاں توں بھٹھے تے کر لیاں، تینوں کم تے کی لواتا، توں بھٹھے دے پچھے ہی پے گیا۔ یار ہور سنا مٹھیا، کی کھانا پینا؟ لو جی، کچھ وی نہیں۔ اج اک میں تینوں، باقی گلاں چھڈ دے، جگتاں اک سائیڈ تے، اک سوال تینوں پچھنا وا۔ ہاں، پچھ۔ توں مینوں ایہہ دس دے کہ اینی گرمی پین دی وجہ کی آ؟ ایہدی وجہ ایہہ آ کہ میں کچھ باہر نہیں نکلدا۔ ٹھیک آ، دوسری گل اوہ تے فیر گھٹ گرمی دی آ نا، تاں گرمی گھٹن ڈئی آ، توں باہر ہی نکلن ڈیا۔ مٹھیا، توں مینوں اک گل دس یار، بڑا سوہنا ہوئی جاندا، اللہ دی قسم اے یار۔ حاجی، میں سوہنا اس توں، میں تینوں پتا ساری دیہاڑی اے سی چ رہنا، اے سی چ ریکارڈنگاں کرنیاں، اے سی چ شو کرنے۔ مینوں تے پتا ہی نہیں، میں تے ہن سوئٹزرلینڈ چوں آ رہیا، 2 گھنٹے پئے ہو گئے اوتھوں آ۔ اچھا، کیہڑا سوئٹزرلینڈ آ جتھے پاپڑ چھت تے پاؤندے سکنے؟ مینوں دسنا وا، کیہڑا سوئٹزرلینڈ آ؟ بیٹا، تسی اے سی نوں ٹھنڈی مشین کہندے آ۔ ساڈے سارے جتنے وی میرے ریلیٹو، رشتے دار ہن نا، سوئٹزرلینڈ، انگلینڈ، ناروے۔ تہاڈے وڈے ساری زندگی بند نال شیشے صاف کردے رہے۔ ناروے، سڈنی، کڈنی، مینوں سارا پتا یار وا۔ توں آ دیکھ نہیں لیا مکوآنا، تیرے پنڈ ایداں دا شٹر نہیں لگا کتے۔ ایداں دا واقعی نہیں لگا۔ ٹھیک اے نا؟ اسی کاٹے ہی بڑے آ۔ تے نالے ناظرین، میں تہانوں سچی دساں، حاجی مینوں اچانک ملیا وا، کوئی ارادہ تاں نہیں ملیا۔ ہاں۔ ایہہ گرمی کداں گھٹ ہوئے گی؟ کریلے پاپڑ کھاؤ بھائی، ٹھیک آ۔ دوسرا، چوسیاں ہوئیاں امبیاں جیہیاں گٹکاں وا، اوہ کھاؤ۔ تے لک دے بھن کے پکوڑے کھاؤ۔ تے دوسری گل ایہہ کہ کسے ٹوری جیہے ملنگ کول مکے کھاؤ۔ جاؤ کھا کے آؤ، اسی ایتھے ہی آں۔ اوکے ناظرین، اپنا بہت زیادہ خیال رکھنا جی، اللہ حافظ۔